میرے کریم آقا علیہ السلام دی قبر تے اٹھدیاں اجریاں رکھیاں گئیاں میرے سرکار پھر بھی دکھ نہیں دیتا میرے کریم آقا علیہ السلام دے گریبان تے اس طرح کر کے گل دے وچ چادراں پا کے کٹھیا گیا ساڈی واسطے میرے سرکار نے بڑیاں بڑیاں مارا کھادیاں لیکن کسی نے جواب نہیں دیتا جس وقت جرماں دی حد ود گئی اس وقت میرے خالق اللہ مالک اللہ جبار قہار اللہ نے آکھیا میرے سونے میرے تو ہن برداشت نہیں ہوتا میں وہ چھڈ مکے نو تے چل یسرب وال میرے قبلی والے یار صدیق نو نال لے کے نکلے ادھر مدینے والے نو پیغام بھائی بھیج دیتا حضرت بریدہ بھی رستے دے وچ مل گئے نال انہاں حضرت بریدہ دے میں گل شارٹ کٹ کر لگا حضرت بریدہ دے نال بڑے لوگ سن تے میرے کریم آقا نو شہید کرنا واسطے گئے لیکن رستے دے وچ کلمہ پڑھ لیا ادھر مدینے والے نو کہہ دیتا مدینے والےو نبیاں دا سلطان آ رہا جدے کر نبیاں دا سلطان آوے ہور انہوں چاہیے کی ہے یار اور زندگی ہچوی گزر جانی ہے سرکار دے عشق وچ گزار جا تیرے کاروبار وچ کمی نہیں آئے گی رب ذوالجلال دی قسم کمی نہیں آئے گی انہاں اکھاں نو پتھر بنا کے نہ بویا کر سرکار دے پیار وچ جدوں روڑ گیاں خوف خدا تو روڑ دیاں اے جہنم وچ نہیں جا سکدیاں دنیا دے دکھلاوے واسطے اکھ نہیں روندی یاد رکھنی ادھر مدینے دے لوکاں نے اجے کلمہ نہیں پڑھیا تے سنیے لوگ روزانہ ہوندے نے آ کے پہاڑاں تے کھڑے ہو کے ویندے نے ساڈے سرکار کدھروں آ رہے نے ساڈے سرکار کدھروں آ رہے نے بڑا بڑا اسلحہ لے کے بڑے بڑے خاندان بڑے بڑے قبیلے لے کے اسلحہ کہ سرکار ساڈے مہمان بنن دے سرکار ساڈے مہمان بنن دے روزانہ آ کے پہاڑیاں تے کھجوراں تے انج چڑھ کے میں دسن لگا کہ میلاد کیویں منایا مدینے والے گھر سجائے نے رب ذوالجلال دی قسم جویں طاقت سی اج تیرے کول چڑیاں دی طاقت ہے تو چڑیاں لا لینا کم لا لینا پھول پا لینا اس وقت دے طریقے نال ہر بندے اپنا گھر سجایا ہے تو جس وقت روزانہ ہوندے نا تے سرکار نظر نہیں ہوندے پھر واپس پریشان ہو کے لوٹ کے واپس چلے جاندے نے ایک دن پہاڑی تے یہودی کھڑا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نے انج کر کے چاتی ماری لیکن سرکار نظر نہیں آئے جدوں پہاڑیاں تو تھلے لتھے تے ایک یہودی آواز دے کے آندا ہے تہاڈا آقا آ رہا ہے اونچی کہے یار سبحان اللہ جدوں اتنی گل کیتی ہے ویرا نبیاں دے سلطان دی گل کیتی ہے آ ویکھو تہاڈے آقا رن مسلمانوں ویکھو نا تو تے پابندیاں لا لایا نا میلاد کیوں مناندے ہو میں ہاتھ بن کے نہ چھوڑیا ہے اے مسلک پرستی دے وچوں نکل کے نبی پاک دا غلام بن جا آپس وچ لڑائیاں ختم ہو جان گیاں آجا رب دا قرآن پڑھ لے تیرے گھر دے اندر پتر ویرا بڑیاں خوشیاں منانا ہے جدے واسطے رب نے زمین بنائی ہے جدے واسطے رب نے سما بنایا ہے جدے واسطے رب نے سب کچھ بنایا ہے جدو نبیوں دے سلطان آئے جنہ دی وجہ تو جنت تو تے میں جانا ہے جنہ دی وجہ تو بیٹی نو عزت ملی ہے جنہ دی وجہ تو بہنا نو عزت ملی ہے نہیں تے مکے دے رواج مطابق اج تینوں دسا بیٹیاں زندہ قبراں وچ چلیاں جاندیاں سن ماواں منڈیاں وچ وکدیاں سن جس سرکار دی وجہ تو رب نے عزت دتی آ او تے جشن منانے وچ پابندیاں نال رب واسطے خوشی کر لا بیلیا جدوں نبیاں دے سلطان نو مدینے والے ویکھیا ہے ہر پاسے جڑے مدینے والے گھر سجا کے بیٹھے ہیں ہر ایک ہی پیاندا ہے کملی والے ساڈے ویڑے ہون گے آندے آندے سنا ہے